السلام علیکم دوستو، آہ دیکھ لو جی فیئٹ 640 تے ایہہ زمین تیار کر رہیا گندم دے بجائی توں بعد۔ ہن ایہہ کپاس دی بجائی واسطے زمین تیار کرن ڈیا جی۔ ایہہ دیکھ لو جی، میرا خیال اے ایہدے مگر نو پھالے ہل وا۔ ایہہ ویکھ لو۔ پنج، چار، نو پھالے ہل آ جی۔ تے ٹریکٹر ویکھ لو فیر وی کنا اوکھا تے ہل کنے کو لگن ڈئے تہاڈے سامنے آ۔ ایہہ دیکھ لو جی، 640 ٹریکٹر آ فیئٹ۔ ہل ہُل وی اینے کوئی نئیں لگن ڈئے، نو، حالانکہ نو ہل اے تے مگر 11 ہل ہونے چاہیدے سی۔ تے ٹریکٹر ویکھ لو کنا اوکھا ہو رہیا۔ ارے آ اتر کے۔ اوئے آہ ہل نکے جیہے پائے مگر۔ آہ نو ہل پائے آ۔ تے پورا لا تے لا۔ تے فیر لگدے کیوں نئیں؟ تاں چکی۔ آہ ویکھ لو جی، پھالے پھولے ہے کوئی نئیں گے۔ تے اوویں ای دتا ہس کڈھی کھڑا وا، ہل ایہنے لگدے وی کوئی نئیں۔ او سائیڈ بدل لو پرے، نویں آ۔ سائیڈ بدلن والے ٹائم نئیں لگدا۔ ایہہ کیہڑا ماڈل آ ٹریکٹر؟ پتا نئیں۔ ٹریکٹر ایڈا زور وی نئیں لاؤندا۔ ایہہ 426 والا اے۔ ٹریکٹر ایڈا زور نئیں لاؤندا۔ چلو فیر ویکھ لو جی، اوداں ای دھوڑ چ ٹٹو نسائی پھردا وا۔ ہل ہُل تے تسیں کم تاں پورا کرو نا، وڈا ٹریکٹر آ تے نو ہل آ تے پھالے وی کوئی نئیں گے۔ آہ ویکھ لو کنے کو لگن ڈئے آ۔ ایہہ زمینداراں دا حال آ جی، دیکھ لو۔ دوسری سین لاؤن ڈیا جی، ویکھ لو پہلے کنے کو لگے آ۔ آہ دیکھ لو، آہ اینے کو بس، آہ اینے کو لگے آ۔ 5 انچ، 3-4 انچ ای کہہ لو، جیہڑے پہلی سین چ لگے آ، تے ہن تھوڑے جیہے ودھ لگن ڈئے آ۔ ایہہ کپاس دی بجائی واسطے زمین تیار ہو رہی اے، جیہدے واسطے کہ زمین زیادہ گہرائی وچ تیار ہووے تاں اونا ای فائدہ وا، تاکہ اوہ جڑ زیادہ نیچے جائے گی تے پودا وی ٹھیک رہے گا اور پودا زیادہ گرمی وی نئیں منائے گا، زمین خشک نئیں ہوئے گی۔ تے ایہہ ویکھ لو جی، ایہہ زمین کداں دی تیار کرن ڈئے آ۔ تے دوستو، ساڈی تہاڈے سارے بھراواں نوں اک ریکویسٹ آ کہ ساڈے چینل نوں سبسکرائب لازمی کرو اور بیل آئیکن وی نپیو، تاکہ تہانوں مزید ایداں دیاں ویڈیو ملدیاں رہن ساڈے چینل تے۔ آہ ویکھ لو جی، آ رہیا شہزادہ، اتے اتے پولے پولے ہل رکھے آ تے تریا آؤندا۔ آہ ویکھ لو جی۔ ایہدے نال ای چاہندے اسیں اجازت، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔